فرمائے الحمدللہ حمدا کثیرا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید والفرقان الحمید وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون آمنت باللہ العظیم بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ حمد و صلاۃ و بعد انتہائی عزت و احترام دلائق معزز و محترم سامعین ذی احتشام، میں تمہارے سامنے اللہ رب العزت دی لا ریب کتاب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید وچوں مختصر جہا حصہ تلاوت کیتا کہ جڑی آیت مبارکہ او میں پڑھی ہے جس دا تعلق تواڈی تے میری زندگی دے نال اکثر رہندا ہے۔ غریب طبقے دے درمیانے طبقے دے اساں لوگ آئیں ساری زندگی دے اندر اکثر مشکلات بھی ہوندیاں، دکھ بھی ساڈے نال ہیں، تکلیف بھی ساڈے نال ہے، رزق دی تنگی بھی ساڈے نال ہے، پریشانی بھی ساڈے نال ہے، یہ ساری زندگی دا روز دا حصہ ہے۔ سویر شام اساں انہاں چیزاں دے نال آمنا سامنا کریندے ہیں۔ میں موضوع اس واسطے عرض کریندا پیاں تین تے مین پتہ ہونا چاہیے اے دکھ آ ونجن اے رب دی ناراضگی نہیں، تکلیف آ ونجن اللہ تعالی دا ناراض ہون دی نشانی نہیں، بلکہ جلے اے چیزاں آندیاں وقت اللہ تعالی بندے دے اوتے کرم کی کریندا ہوندا ہے۔ آؤ پہلے ایک بزرگ دی گل تو میں اپنی گفتگو دا آغاز کردا۔ حضرت سیدنا اسماعی رحمت اللہ تعالی علیہ ایک اللہ تعالی دے بزرگ گزرے ہیں، اے فرمیندن میں سفر کریندا پیا ہم سفر کریندے میرے نال ایک سنگی بھی آئی، اساں ٹردے نہ جنگل وچ پہنچے، جنگل وچ گئے اساں راہ بھول گئے، سارے کول راستے دے اندر غلطی ہو گئی، اساں آسے پاسے ڈٹھا سن کوئی راہ نظر نہ آیا، تھوڑے جے فاصلے دے اوتے اساں ایک خیمہ ڈٹھا، ایک جھگی لگی ہوئی آئی، اساں جھگی ڈٹھی، اساں دوئے سنگی ٹر کے تے اس جھگی دی طرف لگے گئے، اساں جلے قریب پہنچے نا تے اساں آواز دیتی، اندروں ایک عورت دی آواز آئی، عورت نے پوچھا کون ہو؟ اساں عرض کیتی اساں دو وال ہیں، اساں سنگی آئیں، اساں راہ بھول گئے آئیں، تساں مہربانی کرو اگر ساری کوئی مدد کر سکدے ہو، ساکو کوئی راہ دکھا سکدے ہو۔ اس عورت نے آکھا تساں ایویں کرو اپنا چہرہ دوجی طرف کرو، دوئے مرد اپنا منہ پھیر گنو، انہاں اپنا منہ پھیر گدا، اس عورت نے اپنی چادر سر تو اتاری یا جی میں بھی معاملات ہاں، اس نے چادر اتار کے تے تلے سٹ چھوڑی، تلے وچھا دیتی، او عورت جھگی دے اندر لگی گئی، اس نے آکھا کہ تساں دوئے باؤ میرا پتر ہونے آمن آلے، او آندے تے اساں توارے کھانے دا بھی اہتمام کریندے ہیں، تے بات میرا پتر توان سدھے راہ ویلا چھوڑے سی۔ جناب والا او بزرگ آدن اساں بیٹھے آسے، اتنی دیر دے اندر دور تو نہ ایک اٹھ تے کوئی بندہ چڑھا آندہ ہے، اس عورت دی نظر جڑ لے گئی نا، اس عورت نے آکھیا اٹھ تا میرے پتر دا ہے، عقیل اس دے بیٹے دا نہ ہے، اس آکھا اٹھ تا میرے پتر دا، لیکن جڑا اٹھ دے اتے چڑھا بیٹھے اے میرا پتر کوئی نہیں۔ او بندہ اٹھتے سوار تھیا ہویا قریب آیا، اس نے آکھیا ام عقیل موجود ہے، یعنی عقیل دی اماں تو گھر بیٹھی ہے؟ اس عورت نے پردے وچوں جھگی دے اندروں جواب دیتا ہاں میں اندر ہاں۔ اس آکھا کہ تیرا پتر ہون باقی نہیں رہا، اس عورت آکھا کیا ہے میرا پتر فوت ہو گیا؟ اس آکھا ہاں تہاڈا پتر فوت ہو چکا ہے۔ عورت آکھا وجہ کیا بنی؟ اس آکھا تیرا پتر اٹھ چراون گیا ہے، انہاں آکھا ہاں بالکل اٹھ چراون گیا ہے، آکھا اس نو اٹھ لات ماری یا جھکا دیتا جس دی وجہ تو تیرا پتر کھو دے اندر ونج لگے، کھو دے اندر ڈٹھے تے فوت ہو گیا۔ اس عورت اے نہیں کیتی کہ حال گھتن لگ ونجے، چیکن لگ ونجے، رومن لگ ونجے، اس عورت نے کیا صبر دا مظاہرہ کیتا، اس آکھا ٹھیک ہے میرا پتر تو فوت تھیونا ہے او تو ہو گیا نا، ایویں کرو تساں ایک مہر تے مہربانی کرو۔ اس جوان نو خاتون آ دی، اس آکھا کیا کرا اماں جی؟ اس آکھا
سامنے ایک بھیڑ دا دمبا کھلوتا ہی اس نو ذبح کر کے ادا گوشت بنا کے دے کے میرے انہاں مہماناں نو دعوت دا اہتمام کر کے دے ہن ایک یار اللہ علی خاتون دا صبر کیا ہے پتر دی میت پتر فوت ہو چکے پتر دے جنازے دے بارے خبر آئی ہے لیکن اس عورت نے کیا کیا ہمیں دکھ آیا ہے دکھ تو پہلے میرے گھر اللہ دا مہمان بن کے آیا ہویا ہے اس اپنی تکلیف نو پیچھے سٹا جوان نو آکھا دمبا ذبح کر دمبا دے گوشت بنا کے دے کھانے دا اہتمام ہویا جلے کھانا شانا کھوی گیا نا وات اس عورت نے انہاں دو بزرگاں نو فرمایا اے اللہ علیو میں تو دے کھانے دا اہتمام کیتا ہن تساں انج کرو میں اللہ دے قرآن وچ کوئی آیت چا سناؤ جیڑی میں خطبے دے اندر پڑھی انہاں بزرگاں تے دعوت کیتا وبشر الصابرین صبر کرن آلا نو اللہ بشارتاں نے دے اللہ مبارکہ نے دے الذین جیڑے بندے اذا اصابتہم مصیبہ انہاں نو مصیبت آندی ہے نا او بندے حال نہ کھٹن بلکہ آکھن قالو انا للہ اساں وی اللہ دے ہیں و انا الیہ راجعون اساں سارا اللہ دی طرف ول کے وینا ہے بزرگاں اگے جڑے تلاوت کیتی الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک جیڑا بندہ اوکھے ٹائم تے صبر کر ونجے شکر کر ونجے اللہ دی رضا تے راضی رہے اولئک علیہم صلوات من ربہم و رحمہ یہ تو بندے ہیں اگر صبر کر گن اللہ انہاں دے اوتے اپنی مہربانیاں دا می وسامن لگ ویندا ہے اولئک علیہم صلوات من ربہم و رحمہ و اولئک هم المہتدون تواڈے وچ ہر کوئی آکھے میں مومن میں ہدایت والا میں سیدھے راہ تے لیکن اللہ دے نہیں ولا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال تساں تا دے او اساں مومن ہیں تساں تا دے او اساں پکے مسلمان ہیں لیکن رب آدھے میں تہاڈا امتحان کھلساں کیویں من الخوف تو ڈرا کے والجوع تو بھوک رکھ کے ونقص من الاموال تواڈے کاروبار دے اندر گھاٹا دیکھے والانفسی تواڈی جان نو تکلیف دے کے والثمرات تواڈا رزق تے اناج تے پھل لگا ہویا برباد کر کے فرمایا جیڑا اس حال وچ صبر کرے میں اللہ اس تے مہربانیاں بھی کریندا ہوندا ہاں کہ میری نظر وچ اس بندے دی عزت بھی زیادہ ہو ویندی ہے اس عورت نے آکے تساں اللہ دا قرآن پڑھا انہاں بزرگاں جواب دیتا ہاں اساں تواڈے سامنے اللہ دا قرآن پڑھا ہے اس عورت سر سجدے وچ رکھیا اللہ دی عبادت کیتی تے آکھن لگی مولا ترائے ویر اس آکھا انا للہ و انا الیہ راجعون اے اللہ میرا پتر عقیل تیرا مال ہائی تیری طرف آ گیا ہے میں اس تے راضی ہاں میں اس تے راضی ہاں میں اس تے راضی ہاں ترائے ویر آکھا تے اگے آکھن لگی مولا میں قرآن سنایا گیا ہے جیڑا تکلیف تے صبر کرے اولئک علیہم صلوات من ربہم و رحمہ اللہ اس بندے تے مہربانی کریندا ہے اللہ اس بندے تے کرم کریندا ہے آکھن لگی مولا میں اپنا وعدہ پورا چکیتا میں تیری تکلیف تے صبر کیتا موت تو بعد تو ہی اپنا وعدہ پورا کرے میرے اوتے اپنی رحمت تے کرم دا میمی وسا چھوڑے سامعین جی وقار اساں سمجھ دے ہیں تکلیف یا مصیبت جس تے آ ونجے نا او تے بڑا گناہگار ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث مصطفیٰ دے راوی ہیں آپ فرمینے حضور دے کول ایک پینڈو بندہ آیا اعرابی شخص آیا جلے آقا کول پہنچا نا تے آقا علیہ السلام نے او دے کولو پوچھا تین کے نہیں بخار تھے اس آقا بخار کیوں ہوندا آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے جلد تے اس دے اندر موجود جیڑا گوشت تے اس دے درمیان گرمی دا نا ہے جس ٹائم جسم گرم ہو ونجے فرمایا اس نو بخار آکھا ویندا ہے تین کے نہیں ہویا اس آقا نہیں میں تا کے نہیں بخار نہیں ہویا آقا علیہ السلام نے بات فرمایا
تین کدائیں سر دے اندر درد محسوس ہویا؟ اس بندے جواب دیتا نہیں. پہلے پوچھا اے درد کیویں تھیندے؟ دیکھو نا میرے مصطفیٰ ہر چیز نو جانن آلے. جیڑی گال آج میڈیکل دسیندی ہے مصطفیٰ پہلے دسایا. اس آقا سر درد کیویں ہوندا ہے؟ اکثر اساں تساں جلے سکوٹر تو لہاوں ٹھاڈے چ موٹر سائیکل چلا کے آؤں اساں دے پتہ نہیں سر درد کیوں پا گیا. آقا کریم نے فرمایا جلے ہوا جناب والا تواڈی رگاں دے اندر وڑ ویندی ہے نا اس دی وجہ تو تواڈے سر دے اندر درد شروع ہو ویندا ہے. آقا کریم نے فرمایا ہوا لگن دی وجہ تو یا تواڈی رگاں دے اندر ہوا داخل تھی وے تے سر دا درد تھیندا ہے. آقا نے فرمایا تین کہ نہیں یہ تکلیف ہوئی؟ اس آقا نہیں میں تے کوئی تکلیف نہیں ہوئی. اگلی گل وقت سماعت کرو. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من سرہ ان ینظر الی رجل من اہل النار، اگر تواڈے وچوں کوئی چاہندا ہے او دوزخی بندہ دیکھے تے حضور نے فرمایا فل ینظرہ، اس بندے نو دیکھ گنو اے بندہ دوزخی ہے. یار گل تو سوچن دیئے. حضور نے بخار دا پوچھا اس آقا بخار کوئی نہیں ہویا. حضور نے سر درد دا پوچھا اس آقا سر درد کوئی نہیں ہویا. اس دا مطلب جس نو دکھ نہ آوے، جس نو تکلیف نہ آوے، جس نو پریشانی نہ آوے، جلے دکھ نہیں تا رب یاد نہیں آونا، تکلیف نہیں تا رب یاد نہیں آونا، پریشانی نہیں تا رب یاد نہیں آونا. ہٹا کٹا گناہ تو ود کے کریں دے، صحت اعلی آکڑ تے غرور رکھیں دے، صحت مند اللہ دی نافرمانی کریں دے. لیکن جس بندے نو بیماری آوے آقا نے فرمایا جس بندے دیکھنا ہوئے دوزخی اس بندے نو دیکھ کے نو. اگر اس حدیث نو الٹ کی توجہ یعنی حضور نے فرمایا یہ بخار نہیں آیا اللہ ناراض ہے، سر درد نہیں تھیا اللہ ناراض ہے. او خوش نصیب جس نو بخار تھی دے یا کدائیں سر درد تھی وین دے اس تے خدا بھی راضی ہوں دے، محمد مصطفیٰ بھی راضی ہوں دے. اللہ اکبر یا رسول اللہ. یہ سمجھیں دے اگلی گال توجہ ہے. کوئی حدیث سنا یا بس آنکھوں بات سبحان اللہ. میرے دوستو اساں کے دے دیں اپنے معاشرے دے اندر، اپنے محلے دے اندر، رشتہ داراں دے اندر اساں دیکھوں نا کوئی بندہ گناہگار ہے یا کسے بندے تے پکڑ آ گئی، اللہ نہ کرے اس دا کاروبار تباہ ہو گیا، انہوں فالج ہو گیا، انہوں کوئی مرض ہو گیا، اساں دے نٹھئی اے بڑے گندے کام کریں دا اللہ نہ اپنے سے گدا. توجہ ہے یہ سادہ مزاج ہے نا. اے بڑے گندے کام کریں دے ڈٹھائی اللہ نہ اپنی گدا اوہ بیماری تن میں نہ ونے بس جی اللہ دا امتحان اس تے عذاب تے تیرے میرے تے امتحان یہ ساری دو نمبری سن وقت حدیث مبارکہ. آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اگر کسے بندے تے آونجے تکلیف، اگر کسے بندے تے آونجے مصیبت، اگر کسے بندے تے آونجے پریشانی، فرمایا اگر او اس تکلیف تے اس بیماری دے اندر زندگی گزارے، اس بیماری دا سامنا کرندے ہویا وقت گزارے، حتیٰ کہ دو حالتاں ہو سن، یا تو بندہ صحت مند ہو ویسی یا اس بندے نو موت آ ویسی. فرمایا اگر او بستر تے لیٹیاں ہویا وی اللہ تعالیٰ کو لو پچھلے گناہ مدی معافی چمنگے اللہ ہوتے گناہ سارے معاف فرما چھوڑے دا ہوں دے. فرمایا جس ٹائم بندے تے تکلیف آن دیئے، بندے تے پریشانی آن دیئے، اسا تو ستے سمجھے دے ہیں اللہ اسے جہان عذاب نے اندہ پہ ہے، لیکن مصطفیٰ نے فرمایا نہیں اللہ تعالیٰ جس بندے نو معاف کرن دا ارادہ کریں دے اللہ اتھائی اس نو تکلیف دیں دے، او تکلیف تے صبر کریں دے اللہ صبر تے اجر عطا کریں دے تے پچھلے گناہ سارے معاف فرما چھوڑیں دا ہوندا. سامعین جی وقار تکلیف رب دا انعام بن کے آندی ہے، لوگ اللہ تعالیٰ دی طرفوں انعام ہوندہ ہے. سن حدیث مبارکہ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کریں دیں آپ بیمار ہو گئے، کوئی بندہ آپ نے پوچھنے تے آیا جیسے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کولو بندہ پہنچا نا تے اس نے آپ کولو پوچھا سناؤ تاری حالت کی میں ہے. حضرت ابو عبیدہ بن جراح آپ نے جواب دیتا اللہ تعالیٰ بندے نو اگر مال دے وے
اس دے اندر دولت ہے، اس دے اندر جناب پیسہ ہے، او جیڑی شے وی تساں اللہ دے راہ تے دیندے ہو، فرمایا جڑے بندہ اپنے مال اللہ تعالیٰ دی راہ تے خرچ کریندا ہے، اللہ تعالیٰ مال دیون دے بدلے بندے نو اجر عطا فرما چھوڑیندا ہے۔ لیکن فرمایا اگر کوئی بندہ او دے کول دولت کوئی نہیں، کوئی بندہ او دے کول پیسہ تے مال تا کوئی نہیں، لیکن او بیمار ہو گیا، لیکن او تکلیف دے اندر آ گیا، فرمایا جڑے کوئی بندہ تکلیف دے اندر آندا ہے، اگر وہ پیسہ اللہ دی راہ وچ دیوے اللہ اس دے بدلے اجر دیندا ہے، لیکن اگر او بندہ بیمار ہو ونجے تے تکلیف تے صبر کرے اجر تا اس دا ہے، اس دے بدلے اللہ بندے دے سارے گناہ معاف فرما چھوڑیندا ہے۔ میرا ویر، میرے دوستو، میرے بزرگو، اساں تو ساتھ آج تک یہی سمجھے نا کہ تکلیف آئیے لگتا رب ناراض ہے، نہیں، کیونکہ تین میں قرآن دا نہیں پتا، تین میں حدیثاں دا نہیں پتا، اے حدیثاں ساریاں دے سیندیاں کہ بیماری دا آونا رب دے ناراض ہون دی نشانی نہیں بلکہ رب دے راضی ہون دی نشانی ہوتی ہے۔ بیماری آونا حضرت ایوب علیہ السلام اللہ تعالیٰ دے نبی گزرین، انہاں دی تکلیفاں دیکھو، ایک روایت دے مطابق 3 سال بیمار رہے، ایک دے مطابق 7 سال بیمار رہے، ایک روایت ملتی ہے 18 سال لگاتار۔ ایک اللہ دا نبی ہے، بیٹے بھی نبی دے، حضرت اسحاق علیہ السلام دے بیٹے ہیں، حضرت ایوب علیہ السلام پیو بھی نبی، آپ بھی نبی، دادے بھی نبی، ایسی نسل وچ 18 سال لگاتار بیمار رہے، لگاتار تکلیف دے اندر مبتلا رہے، لیکن وقت بھی ہر حال دے اندر رب دا شکر ادا کریں دے رہے۔ ایک حدیث مصطفیٰ میں پچھلے جمعرات عرض کی تھی، میں دوبارہ عرض کر چھوڑا، آقا علیہ السلام نے ارشاد فرمایا اگر کوئی بندہ اس نو تھی ویندا ہے بخار، توجہ ہے، حضور نے فرمایا اگر کوئی بندہ بیمار ہو گیا، اس نو اگر بخار ہو گیا، ایک رات صرف اس بیماری دے اندر وہ انج گزارے کہ اس دی زبان تے ایک گل ہوئے، یا اللہ میں اس حال وچ تیرے تے راضی ہاں، یا اللہ تکلیف تے دیتی ہے میں تیری تکلیف تے راضی ہاں۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا او بندہ جڑے رات اس حال وچ گزارے کہ اللہ دا شکر پڑھدا رہیا، اللہ دیاں مہربانیاں دیاں وت بھی تعریفاں کریندا رہیا، حضور نے فرمایا جڑے سویرے او بندہ جاگدا ہے اللہ اس دے پچھلے سارے گناہ معاف فرما چھوڑے ہوندے۔ اساں تو یار آج تیہاں نہیں سمجھا کہ تکلیف تے بیماری آمنی تا اللہ دی ناراضگی ہے، نہیں میرے دوستو، بیماری اللہ دی ناراضگی نہیں، صرف صحت وچ رہنا ہے اللہ دی ناراضگی۔ اساں مطلبی لوگ آئے نا، مطلب نہ پوے تے آج دی نسل تا پیو نوی سلام نہیں کرے، مطلب نہ ہوئے تو سادہ تا بھرا کچھ لگ دا ہی نہیں نا، مطلب نہ ہوئے تو گوانڈی تا کسے شہد ہے ہی نہیں، مطلب ہوئے او جس نو اگے کمی تے پتہ نہیں کہ کچھ آتے ہیں، مطلب پوے تے اس دیاں چاپلوسیاں شروع ہو ویندیاں، مطلب پوے تے اساں کسے نو بھی وڈیرا تے سردار تے فلانا تے ڈھمکانا آکھنا شروع کر دیندے ہیں، کانڈ پچھے جدیاں جن گالیاں کڈیندے ہیں تے جنت برا اساں گلاں کریندے ہیں، مطلب واسطے چاپلوسی واسطے اپنا مطلب کڈھاون واسطے اساں اس دے منہ تے مٹھے تھی ویندے ہیں۔ میرے دوستو جڑے اساں جڑے ساڈے نیڑے ہیں اساں انہاں دے نہیں، اساں او لوگ ہیں تکلیف نہ ہوے تے سن رب بھی یاد نہیں آندا۔ اللہ پاک قرآن مجید ارشاد فرمائندا ہے بندے جڑے تو بیمار تھیندے تین میں یاد آوینا، لیکن جڑے میں تین صحت عطا فرمائندا تو وقت میں بھلا چھوڑیندے، تو وقت میں چھوڑ دیندے، لیکن تو وقت جڑے جتنا میں چھوڑیندے میں اپنے کرم دے صدقے تین دکھاں وچ پا کے تے وقت اپنے نیڑے کر گیندا ہوندا۔ ترائے بندے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ
حریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ بھی حدیث روایت کرنی ہیں تے حضرت ابو حریرہ تے ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بھی حدیث مبارکہ روایت کریں دیں. آخر دے الفاظ دویاں دے مل ویندیں. فرمایا اگر اللہ کسے بندے نو دکھ دے وے، اللہ کسے بندے نو گھٹن دے وے، تکلیف انہوں ہاں سوڑا چکرے، ادھا ہاتھ تھوڑا جیا تنگ چکرے، فرمایا حتیٰ کہ چلو دکھ بڑی دور دی گال لے، ہاں سوڑا کرنا ہی بہت دور دی گال لے، گال اتھے مکائی. فرمایا اگر کوئی بندہ ویندہ پہ ہے نا، اس دے پیر وچ کنڈا لگ گیا ہے، فرمایا اگر اس کنڈے تیوی واتا کسنا رب کریم تیرے اس دکھ تیوی میں راضی ہاں، فرمایا اسے ہی کنڈے دے لگن دے بدلے اللہ اس بندے دا ہی گناہ معاف فرما چھوڑے دا. یا رب دا کریم او سارے بہانے بڑھیں ہے اس بندے نو معاف کرن دے واسطے، او سارے بہانے بڑھیں ہے اے میرا بندہ میری طرف والاوے، اے بندہ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر لوٹاوے، اے بندہ میرے کول آونے. وہ آدھے بندے آج جڑن بھی اوکھا ہوئے اس ٹائم اساں تک کی کرنے ہیں، تھوڑی جی تکلیف تھی وے اللہ معاف کرے. پہلی تو ساری زبانہ اتنی گندیاں ہو چکی ہیں، اگر حادثہ تھیندا یا کوئی تکلیف پہلے تو ساری زبان وچ گال نکل دی ہے، اس تو بعد اگر کوئی سن تکلیف ہوئی ہے تو ساری زبان تے آندا اے سارے دکھ میرے حصے دے ہیں. حضور علیہ السلام نے ارشاد فرمایا کچھ بندے، کچھ عورتاں، کچھ مرد اس قسم دے ہیں، انہاں دی زندگی ہر ٹائم مصیبت وچ راندی ہے، انہاں دی زندگی ہر ٹائم پریشانی تے مشکل دے اندر راندی ہے. فرمایا جڑ لے قیامت دے دہاڑے آ سننا تے اللہ تعالیٰ انہاں بندہ نو فرمیسی اے جتنیاں نعمتاں ہن جنت دیاں اے ساری اساں تے عطا فرمے دے پئے ہیں. او کیسی مولا میں تا کچھ چنگے کام کیتے ہی کوئی نہیں. اللہ فرمیسی تین نیک عمل تا نہیں کیتے لیکن میں تین دکھاں وچ پالا ہے، میں تین تکلیفاں وچ رکھا ہے، تو ہر حال وچ میرا شکر پڑھدا ہائیں، ہر شکر دے بدلے دی اج ایک نعمت میں جنت تین عطا فرمیدا پیا. حضور نے فرمایا اس دہاڑے او بندے جیڑے اج سوکھے ہیں کہ ہیں جناب والا او اکھے سن کاش سن وی اوکھ ہوندی ساری زندگی دی آج سوکھ بڑھ ویندی. آج تیری میری جیڑی 30 40 50 70 سال اوکھے ایک ٹائم آمن آلہ ساری زندگی دی تیرے میرے واسطے سوکھ بڑھو نالی ہے. سوامی نے وقار اور رب فرمیندہ ہے ان اللہ مع الصابرین، اور تو صبر کر کے تا دیکھ میں اللہ تیرے نال موجود ہوں. انہا بے شک اللہ میں اللہ ہاں مع الصابرین صبر کرن اللہ دے نال. یار جن دے نال رب ہوئے کیا اس میں کسے اور سہارے دی لوڑ ہے؟ جن دے نال اللہ دا کرم ہوئے ساری دنیا رل ونجے نا، ساری دنیا تیدا میدا فیدہ کرن واسطے جے رب نہیں چاندہ نہ تے کوئی فیدہ نہیں کر سکدا. لیکن ساری دنیا تیدے میدے مخالف کھڑی ہو منجے جے رب تیرا بھلا کرنا چاندہ تے کوئی رب دی ذات نو روک بھی نہیں سکدا. سامین سی وقار اساں اج در در تے ویندے ہیں، اساں ذلیل تھی گئے کیونکہ ایک رب دا بوہ اساں چھوڑ دیتا. تو آدھا جتنا بھی ودا کام ہے جائز، جتنا بھی اوکھا کام ہے جائز. راتی یہ لینا، راتی جس ٹائم دیکھو گھر والے سم گیا، ہر کوئی سم گیا تو دیکھڑا لا کوئی نہیں، تو سن اٹھی وہ آکے وضو کرو، وضو کر کے زیادہ نہیں صرف دو نفل پڑھو بس، ہمیں ہاتھ بھی نہ چاہو. نفل پڑھن تو بعد دل وچ سوچو سونیا ہر کوئی ستا پیا تو تا وقت بھی جاگنا پیا، تو تو وہ ہیں جڑا دے لا تاخذہ سنۃ ولا نوم، نہ میں اباسی آندی ہے نہ میں نیندر آندی ہے. مولا ہر کوئی سم گیا
کوئی دیکھن والا بھی کوئی نہیں، نہ میں کسی نے دکھاون واسطے سجدہ کرن آیا۔ مولا میرا فلانا جائز کم ہیا، یہ تو نہ کرے سے تے کرے سی کون؟ اگر جائز کام ہے اور کچھ بھی نہ کرو یار، تو نفل پڑھو، او پڑھ کے ایک تسبیح سونے نبی سائیں دی ذات تے درود پاک دی چا پڑھو۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا جس دعا تو پہلے میرے تے درود پاک بھیجا ونجے، جس دعا تو بعد میرے تے درود پاک بھیجا ونجے، او دعا اللہ تعالیٰ قبول فرما گھندا ہوندا ہے۔ فرمایا جس تو پہلے یا آخر درود نہ ہوئے تے او دعا زمین تے آسمان دے درمیان راندی، او رب رحمان تی نہیں ویندی، وکونی لوڑ پیران کول ونجن دی، درباراں کول ونجن دی۔ بہن کرو اگر اماں جی جین دیئے، اگر بابا جین دے نا اتھے وانج کے جڑی باہ کے دعا منگنی ہے نا، میں ایمان نہ لادا پیاں۔ اماں جی ستی پئی ہوئے نا، ادھے پیران تے ہاتھ رکھ تے آکھ مولا ادھے قدمہ دا صدقہ دعا قبول فرما، اللہ ضرور قبول فرما۔ تیری میری جنت پیر دے قدم اچ کوئی نہیں، تیری میری جنت استاد دے قدم اچ کوئی نہیں، ایم این اے دے قدم اچ کوئی نہیں، ایم پی اے دے قدم اچ کوئی نہیں، سردار دے قدم اچ کوئی نہیں، تیری میری جنت ہے تے بڑھڑی ماں دے پیران تلے رب رکھی ہوئی۔ اگرچہ اس دے قدمہ تلے لینا بڑی ہوئیاں، نالیاں بڑھ گئیاں، جھریاں دیاں، زخمہ دیاں، لیکن انہوں زخمہ لیاں نالیاں نہ سمجھ، میں تا اے آدھا ایتا او نالیاں ہیں جنہ نالیاں نو چمڑ دا صدقہ رب تن جنت دیاں نہراں تا فرما چھوڑا۔ میرے دوستو آج اساں والدین تو بھی دور ہو چکے، رب کریم دی ذات تو بھی دور ہو چکے۔ کوشش کرو اللہ دی طرف ولسون، تکلیف تے صبر کرے سو، مشکل تے صبر کرو۔ حضور علیہ السلام دیا مشکل اگر میں خالی تو اندسانا تو ساری رات خالی اس تے گزر ونجے، او کون ہن جنہ دے واسطے رب ساری کائنات بڑھائی، جنہ دے واسطے رب کائنات بڑھائیے، تے اگر او نہ ہومن تو رب کائنات مکا چھوڑے۔ تیرے میرے ہومن نہ ہومن نال کچھ بھی نہیں، دنیا دا کچھ بھی نہیں ویندا۔ جس دے واسطے اللہ کائنات بنی انہاں دی ساری زندگی تکلیفاں دے اندر گزری، ساری زندگی دکھاں دے اندر گزری، لیکن حضور ہر حال وچ اللہ تعالیٰ دا شکر ادا کریں دے رہے، اپنی امت نو سبق دیں دے رہے۔ اوہ بھاویں دکھ آیا ہے لیکن یار وقت بھی راضی رامنا چاہیدہ ہے، بھاویں دکھ آیا ہے لیکن پروردگار وقت بھی راضی رامنا چاہیدہ ہے۔ وہ امتحان گھندہ ہے بندے دا، انہیں تاسا ہر بندہ دا میں اللہ دا بندہ، اللہ دا بندہ، اللہ دا بندہ، اللہ چیک بھی کریں دے، مٹھی مٹھی تا روز کھان دیں کدائیں کوڑیاں بھی دیں دے، مٹھی مٹھی تاسا روز کھان دیں کوڑیاں بھی دے کے چیک کریں دے، کھان دے یا تھوک کریں دے، جیڑا نوکر اس نیت نال کھا گنے روز جو مٹھی دیں دے ہک دیڑے کوڑی بھی بسم اللہ، بات اگلی ساری زندگی اس دی مٹھاس دے اندر گزر دی ہوندی۔ دعا فرماؤ پہلی تگل اساں تسا امتحانہ دے قابل نہیں، لیکن اگر آونے تے شریعت مصطفیٰ کسے ایسے بندے نال رجوع کرو جس دے بارے سوچو کہ اس دی کسے دی اس دے اتے کوئی نظر کرم تھئی ہوئی ہے، او دے کل مشورہ گدہ کرو کہ اے تکلیف آ گئی، اس حال اچ میں کی کراں، تے سب تو مین وظیفہ میں تو اندسا چھوڑے جیڑا بھی اوکھا کام میں تساں آزما کے دکھائے۔ دو نفل خالی چا پڑھو، زیادہ پڑھ سکتے ہو تو تواڈی مرضی ہے، ایک تسبیح سونے نبی کریم دی ذات تے یا ایک نفل تو پہلے چا پڑھو تے ایک تسبیح نفلاں تو بعد چا کرو، اس تو بعد دعا جانے مصطفیٰ جانے او دا سونا خدا جانے۔ دعا ہے اللہ تعالیٰ تو انتے من ہر حال وچ صبر تے شکر دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ پریشانیاں تے تکلیفاں تے صبر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوان الحمدللہ رب العالمین۔